یزید جسلے اقتدار لینا پہ عہد معاہدہ کر کے اسلام دے نام تے اقتدار لین والا جسلے اسلام دے نال اقتدار دے نشے چ بدمست ہویا نشے وچ بدمست ہویا تو انہیں اقتدار دین دیاں حداں نو توڑنا شروع کیتا. امام علی مقام خون حیدری جوش وچ آ گیا, فرمایا او دنیا دے کتیا میں حسین علی دا بیٹا ہوں. نبی پاک نے تربیت کی ہوئی اس دین واسطے. میرے نانے نے بڑے مسائب برداشت کیتے ہیں جڑے 10 نو تفصیل نال بیان کراں گا. میرا بابا ساری عمر جہاد وچ رہیا, تو کون ہے؟ میں تیاری کر رہا آ رہا ہوں, تیرا تختہ الٹ کے رکھ دیاں گا, میں پرچم اسلام نو بلند کراں گا, دین اسلام دا پرچم بلند کراں گا. میں دین دے واسطے آ رہا ہوں, تو طاقت دے نشے وچ دین دیاں حداں نو توڑنے پیا. میں یہ اقتدار لے کے دین دے پرچم نو بلند کراں گا جس دین واسطے میرا نبی گلی گلی کریا بستی بستی گئے نہیں. چنانچہ وضاحت پھر اس دن کراں گے چونکہ جمعے دا وقت کم ہوندا ہے. عرض کرنا امام تیاری فرمائی, تیاری جدا حکم دے دیتا. جس لئے تیاری ہو گئی ہے, سیدہ شہر بانو حضرت سیدہ زینب اور ام کلثوم بہنا بھی تیاری کر دیا نے پہیاں. ساری تیاری ہو گئی, رخت سور باندھ لیا گیا, باندھ کے تیاری کر لی. اور آخری بار اپنی ماں دی قبر تے سلام کرنے واسطے جاندے نہیں پے. اپنی اماں دی قبر تے سلام کرنے واسطے پہلے نانا دی قبر تے سلام کیتا. جس لئے عرض کیتی نانا جان جا رہے ہیں دین واسطے جا رہے ہیں, تیرے دین دے پرچم دے واسطے جا رہے ہیں, دین پرچم شر نگوں نہیں ہون دیاں گے, دین دے تحفظ واسطے جا رہے ہیں, حفاظت واسطے جا رہے ہیں. امام علی مقام نے سلام کیتا, شہزادیاں نے سلام کیتا, ننیاں شہزادیاں تے شہزادیاں نے سلام کیتا. اور سیدہ قدمہ والے سیدہ سرہانے والے سید قدمہ والے کھڑے ہو کے عرض کر دے نانا جان جا رہے ہیں نگاہ کرم فرمانا. جس لئے اجازت لے کے سلام کر کے جا رہے ہیں. پھر آخری بار ماں دی قبر تے گئے نے, جنت البقیع شریف دے اندر قبر تے پہنچے نے. سیدہ قدمہ وال سید سرہانے وال کھڑے ہو گئے. عرض کیتی امی جان دعا کریو, نانے دے دین تے مشکل وقت آ گیا ہے. تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جاؤں, اگر کچھ ہو سکے تو خدمت اسلام کر جاؤں. ایہو شرط سی نانے دا دین رہ جائے, او دی آن رہ جائے, او دی شان رہ جائے. لٹی جائے پویں چوک حسین دی اج, پر نانے دا زندہ اسلام رہ جائے. امام علی مقام جسلے والدہ دی قبر تے کھڑے نے سرہانے والے پاسے, سیدہ شہزادیاں ام کلثوم اور جناب سیدہ زینب قدمہ ول کھڑیاں نے. ماں دی قبر نو کلاوے وچ لے کے زارو قطار روئیاں نے. امی ویرا نو لے کے چلیاں سلامت رہے. تربت زہرا حرکت وچ آ گئی, تربت زہرا حرکت وچ آ گئی ہے. حضرت سیدہ طیبہ طاہرہ زاہدہ عابدہ ساجدہ معصومہ حضرت سیدہ زہرا دے جسلے قدماں نو چم کے قبر نو عرض کیتی امی جان دعا کرنا. آقا حسین نے سلام کیتا, تربت زہرا حرکت وچ آ گئی. فرمایا جاؤ بیٹا, اے او دین جدے واسطے تیرا بابا میدان جنگ دے وچ ساری زندگی تیار کھڑا رہا ہے. اے او دین جدے واسطے تیرے نانے دا جسم زخمی ہویا, دین سکھایا, بستی بستی کریا جا کے لوکاں پتھر مارے نے. نانے نے تبلیغ نہیں تیرے نے چھڈی, نہ لوکاں نے تکلیفاں دتیاں نے. پائے سبات نو لغزش نہیں آئی. حسین بیٹا پائے سبات نو لغزش نہ آ جائے. امی جان پھر دعا کر دیو حسین دے پائے سبات نو لغزش نہ آ جائے. ننے شہزادے شہزادیاں لے کے جا رہے نے. فرمایا جواب آیا پترا فکر نہ کر, جدو سواری تو ڈگے گا اگے چولی فاطمہ دی ہوے گی. جدو سواری تو ڈگے گا اگے چولی فاطمہ تو زہرا تیری ماں دی چولی ہوے گی. سلام کر کے ہن تک پتہ ہے جناب سیدہ صغرا نو میں نال جانا ہے.
اور لوگ کئی شاعروں نے یہ کہا کہ چھوٹی عمر دی ایک معصوم بچی بوئے وچ بیٹھی آہی مار دیے کڑا ایک چھاننی ایک کولا حالت جڑی اس دیوار دے. یہ بالکل غلط ہے. حضرت سیدہ صغرا شادی شدہ تھی, امام حسن مثنیٰ کی بیوی تھی, اور امام حسن مثنیٰ حضرت مولا حسن کے بیٹے ہیں. دونوں میاں بیوی مدینہ پاک رہے. ہاں طبیعت خراب تھی, وجہ یہ تھی رہنے کی, یا حکمتیں ہوتی ہے. امام نے چھوڑ دیا, فرمایا تم یہاں رہو, جب طبیعت سنبھلے گی میں علی اکبر کو بھیج دوں گا, بیٹی تمہیں لے جائے گا. تو جسے لے ٹریاں تے جناب امام علی مقام سواری رات دی تاریکی سے سلام کر کے ٹرے, تو سیدہ صغرا رات دی تاریکی وچ اپنی ویراں نو اپنے باپ نو الوداع کرنا آئی, نال ہاتھ چک لینے, یا اللہ سلامت رہون میرے ویر, سفر تے جا رہے نہیں, دین دی خدمت واسطے جا رہے نہیں. کیونکہ پچھلے کردار سن بے ایمانہ دے کی کردار ہوندے نے, جدو کوئی حق دی گل کرے دین دا خادم بن کے جائے, پتہ سی خیال ہوندا سی پیا ٹکراؤ نہ ہو جائے. یا اللہ میرے ویران نو سلامت رکھی. اور ننے جی علی ابو جی آخری بار الوداع کہنے لگے, فرمایا بٹیا جاؤ ان گھر چلے جاؤ, الوداع ہو گیا. عرض کی ویرا ابو جان جلدی ذرا میرے ویر نو پجوا دینا, علی اکبر نو بھجوا دینا, میں اڈیک دی نہ رہا, کیونکہ اس بہن دی کوئی زندگی نہیں جدے ویر وچھڑے ہوئے ہوں. شاءاللہ وچھڑن نہ ویر کسے دے, شاءاللہ وچھڑن نہ ویر کسے دے, تے نہ ہون نمانیا پینا جس بہن دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا. آقا ذرا میرے ویر نو جلدی بھجوا دینا. فرمایا بٹیا فکر نہ کرو, جہاں ہی موقع ملیا اگر ملیا تو میں بھجوا دیاں گا. سرکار امام الانبیاء چل دے گئے نہیں, امام الانبیاء دا نواسا چلے نہیں. ننا جا علی اصغر اپنی ماں دی گود میں جھول رہا ہے, تقدیر آندی ہے پئی صغرا اج ویران دی زیارت کر لے, پھر تینوں ویر نظر نہیں آن گے, بھائی نظر نہیں آن گے, اج زیارت کر لے اپنے باپ دی, پھر تیرا خاندان قربان ہو جائے گا نانے دے دین تے. تقدیر پکار رہی ہے. حضرت امام حسن مثنیٰ نے فرمایا چلو صغرا اللہ اور رسول دے سپرد. جس لئے قافلہ نکل گیا اور چل دیا قافلہ مدینہ منورہ تو نکلیا, مکہ مکرمہ پہنچ گیا ہے. مکہ مکرمہ تو جس لئے پہنچے نہیں, پھر اگے چلن لگے. عبداللہ بن عمر نے عرض کی تھی حضور کوفی لا یوگی بڑے بد عہد نے, پہلے اپنا نمائندہ بھیج دیو. چنانچہ جڑا حضرت امام مسلم بھیجیا اس واسطے بھیجیا حضرت عبداللہ بن عمر دے مشورے نال, جس لئے چلے گئے نے. 40,000 کوفی نے بیعت کی تھی, 40,000 کوفی نے پہلے دن بیعت کی تھی. جس وقت حضرت امام مسلم نے خط لکھ دیتا, آقا تشریف لے, وہ حالات ٹھیک نے, حالات ٹھیک نے. 40,000 کوفی نے بیعت کی تھی. اور اس وقت گورنر نعمان بن بشیر سی, نعمان بن بشیر گورنر سی. ان ملا نو کی آکھاں میں جڑے کہندے یزید دا کوئی گناہ نہیں. جس لئے 40,000 کوفی نے بیعت کی تھی, تو جڑے یزید دی حکومت دے چمچے سن وہ بے ضمیر, وہ گئے گورنر دے کول کہ نعمان بن بشیر تو ویکھیا کہ کی ہوندا پیا؟ فرمایا ہاں میرے علم چ کی ہو رہا. انہیں کہا چاہ بیعت ہو رہی ہے امام مسلم دی اور حضرت امام حسین دے نمائندے نے. انہیں کہا ایکشن کیوں نہیں لیندا؟ فرمایا میں کیوں ایکشن لواں؟ آخر کیوں تو گورنر نہیں؟ فرمایا ایک پاسے گورنر ہی ہے, ایک پاسے رسول اللہ دا دین تے نبی دی آل ہے. فرمایا ایکشن میں گورنری پیچھے اپنی قبر اشر برباد کر لوا, سوال ہی پیدا نہیں ہوندا کہ میں انہاں دے خلاف کوئی ایکشن لوا. جا گورنری ایک نہیں 1000 گورنریاں میں آقا حسین دے جوڑے دی طور تو قربان کر دیا. جس لئے ایکشن نہ لیا, چنانچہ انہاں یزید وال پیغام بھیجا. جدو یزید نو اطلاع ملی کہ بغاوت ہو رہی ہے تو یزید نے نعمان بن بشیر نو معزولی دے آرڈر لکھے, اور عبید اللہ ابن زیاد جو بڑا مکار اور عیار قسم کا آدمی تھا اسے بلا کے بریفنگ دی کہ ایسا کرو حکومت کے خلاف کوئی تاریخ اٹھے اچھل کے رکھ دو, تہس نہس کر دو, کسی کی کوئی پرواہ نہیں.
حکومت کو کوئی حکومت کا تحفظ ہونا چاہیے، میری حکمرانی ختم نہیں ہونا چاہیے۔ اگر 40,000 بندہ جو بیعت کرتا ہے اگر بدل جائے تو بدل جائے، ورنہ بلڈوزر پھیر دو، سب کے مکان برباد کر کے رکھ دو۔ کوفہ مجھے میدان نظر آ جائے تو کوئی گلہ نہیں، اگر بغاوت ہو گئی تو مجھے تجھ پہ گلہ ہوگا۔ اگر تو ایسا کرے گا تجھے انعام و اکرام ملے گا، تیرے اقتدار کو مضبوطی ملے گی، اور تو تاحیات گورنری کرے گا۔ دنیا کا کتا دنیا کے لالچ میں آ کے اپنا سب کچھ برباد کرنے کے لیے تیار ہو گیا۔ اللہ اکبر۔ اس لیے نکالوں گی یہ بھائی نعمان بن بشیر معزول ہو گئے، آ کے انہیں آرڈر رکھائے اور خود گورنری تھے، قابض ہو گیا، جس لیے بیٹھ گیا۔ سارے کوفے دے معززین جڑے نے انہوں نے بلا کے ایک جنرل میٹنگ کی تھی کہ کہنے لگے کہ انہوں نے یہ بالکل برداشت نہیں کریں گے، اگر کسی نے امام مسلم کا ساتھ دیا اس کا گھر برباد کر دیا جائے گا، بچے ذبح کر دیے جائیں گے، خبردار۔ جیسے امام حسین کا نام بھی لیا اور امام مسلم کا نام بھی لیا۔ او بزدل کوفی جڑے کل بیعت کر دے سن پہ آج بیعتہ توڑنا شروع کر دے، اس لیے بیعتہ توڑ دینی پہ۔ آخر اختصار کرنا، جمعے دا وقت کم ہوں۔ امام مسلم جڑے نے کل جنہوں دے دعوت ہو رہی ہیں جو دروازے بند کر دینے پے اور دروازے بند ہوتے نہیں پے، ادھر فورسز نکل پہ، ابن زیاد دے سپاہی نکل پے، پکڑ کے لیاؤ امام مسلم نو۔ چنانچہ رات گلیاں وچ نے، دروازے بند نے، ہر دروازہ امام مسلم نہیں بند ہے۔ ایک عورت دے گھر فجر دی نماز دا وقت ہویا، جس لیے فجر دی نماز دروازے بڑھری جی مائی باہر نکلی، اما میں مسلم بن عقیل ہاں، میں امام مسلم ہاں، نماز پڑھنی ہے۔ فرمایا عرض کر گئی آؤ آقا تشریف لے آؤ، وضو فرمایا نماز پڑھ دیا۔ جس لیے اطلاع ہو گئی وہ بیٹے نے مائی دے نے دنیا دا کتا کی اطلاع کی تھی، جس لیے گرفتار ہو گئے امام مسلم۔ عبید اللہ ابن زیاد دے دربار وچ لے گئے، دربار لگ گیا، خوشی ہو گئی کہ باغی جڑے معاذ اللہ گرفتار ہو گئے نے۔ امام مسلم نو پکڑیا، کہنے لگا امام مسلم تو بغاوت کرنے پیا؟ فرمایا ہاں بغاوت کرنا، حسین دا وفادار ہاں، تیرا میں باغی ہوا گا، تیرے باس دا باغی ہوا گا، مگر دین دا باغی نہیں، آل رسول دا باغی نہیں۔ امام علی مقام امام مسلم نے مجاہدانہ جواب دیتا، کیوں نہ دیں دے، علی کا گھر بھی کیا گر ہے، علی کا گھر بھی کیا گر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے۔ انہوں نے سوال کیتے، مجاہدانہ جواب دیتے، آخر جلاد حکم ہویا، تلوار فضا میں لہرانے لگی۔ فرمایا دنیا کے کتے حکومتوں کا اصول ہوتا ہے کہ جس کو سزائے موت دی جائے اس کی آخری خواہشات، آخری گفتگو، کوئی باتیں، کوئی خواہش ہو تو بتاؤ، اس کی کچھ وصیتیں ہوتی ہیں۔ کہنے لگا بول کیے؟ فرمایا سن، دنیا دے کتے آئے کہ میں خط لکھ چکے ہیں آقا حسین نو حالات ٹھیک لے، ایک اخلاقاً ذمہ داری ہے تیرے تے کہ آقا حسین نو پیغام بھیج دے کہ یا حضرت ایتھے تشریف نہ لے جانا، کوفی بڑے بے وفا نے اور بے حیائی کر کے اپنی بیعتاں توڑ چکے ہیں۔ فرمایا دوجی وصیت وے کہ میرے دو ننے بچے نے جڑے اس ویلے میں نہیں جاندا کتھے نے، چھوٹے چھوٹے بچے نے جڑے لوریاں لے کے ماں دی گود وچ ساؤن والے نے، میں نہیں جاندا اس ویلے پوزیشن کی ہوے گی یا کیڑی جگہ نے۔ اگر تلاش ہو جاون مل جاون انہاں نال کوئی شریف آدمی بھجوا دینا، انہاں نو پیار نال رستے دا سامان دے دینا، کھانے دینے دا، ڈگدے ٹہندے آپے مدینہ پاک پہنچ جان گے، نال بھجوا دینا، مدینے چلے جان گے، اپنی ماں دی گود وچ جا کے لیٹ لین گے، اپنے خاندان وچ پہنچ جان گے۔ ادھر جلاد نو اشارہ ہویا، ظلم دی تلوار چمکی اور گری، سر تن تو جدا ہو گیا، سر قلعے تے رہ گیا، جس میں اطہر چوک وچ گر گیا اور اگ جنگل دی اگ دی طرح پورے کوفے دے وچ بات پھیل گئی کہ امام مسلم شہید ہو گئے نہیں۔ جڑے دل وچ بھی خیال رکھ رہے سن انہوں نے نکال دیتا کہ تباہی پھر جائے گی، اسی برباد، ساڈے بچے ذبح ہو جان گے۔ یہ خیال خوف زدہ ہو کے بیعتاں توڑ دینے پہ، نہ تک کوئی نہیں لیندا پیا۔ ادھر ابن زیاد نے کیا تلاش کرو بچے کتھے نے، تلاش کرو بچے کتھے نے۔
لشکر نکل پے انعام و اکرام دے اعلان کیتے جیڑا پکڑ کے لے آئے گا انہوں یہ انعام دیتا جائے گا انہوں یہ سرٹیفکیٹ دیتے جان گے ہر بندہ دوڑ پہ آوے قاضی شریح دے گھر آرام کرتے سن پہ بچے قاضی شریح جدو امام مسلم شہید ہو گئے گھر لگے آئے بچیاں کلاوے وچ لیاؤ پیار کیتا شہزادے سن آخیا قاضی جی اگے بھی پیار کر دے ہو عقیدت مند ہو پر اج سمجھ نہیں آئی اج بڑا انوکھا انداز اسی سانو محسوس ہوندا پیا کہ انج لگتا ہے جویں باپ ساڈے دے حالات ٹھیک نہیں رہ گئے کچھ حادثے ہو گئے نے عرض کیتی شہزادے قدم بوشی کر کے عرض کیتی تہاڈے ابو شہید ہو گئے نے تہاڈے ابو شہید ہو گئے نے تہاڈی تلاش وچ ابن زیاد نے فورسز چھوڑ دتیاں نے لوکاں چ انعام و اکرام دا اعلان کیتا ہے جڑا بچیاں نو پکڑ کے لیا اس واسطے شہزادے پیار کرنا وہ چیخاں نکل گئیاں آہی نکل گئیاں یارو قطار ہائے ابو جی ہائے ابو جی ہائے ابو جی اپنے پتراں نو سینیاں تے لٹا کے اپنے بچیاں نال پیار کرن والے ہو ذرا امام مسلم دے بچیاں ول وی ویکھو ننے جے شہزادے جس لے چیخ دے پے شام دا وقت ہویا شام دا وقت ہویا فرمایا شہزادیو گھبراؤ نہ ایک قافلہ مدینے جا رہا ہے او دے نال روانہ کر دیاں گا تسی قافلے نال ٹردیاں جانا مدینے پہنچ جاؤ گے جس لے ٹرے شام دا ویلا ہویا قافلے نال ٹرے اندھیرا ہو گیا قافلے والے جا رہے نے ننے بچے ریت دیاں ٹیلیاں تے کیویں سفر کر دے کیویں سفر کر دے ریت دیاں ٹیلیاں تے باپ دی انگلی پکڑ کے چلن والے ماما دی اکھاں دی ٹھنڈک پینا کول لوریاں لین والے ماں دی گود وچ سون والے کیویں ریت دیاں ٹیلیاں تے تنہا سفر کر دے نے جس لے رات اندھیری ہو گئی شہزادے بچھڑ گئے ساری رات ریت دیاں ٹیلیاں تے پھر دے رہے شہزادے رستہ نہیں ملیا جس لے صبح نکلی لو لگی جس لے چانن ہوندا پیا چانن ہوندا پیا ویکھیا تے کوفے دے درو دیوار نظر آوندے نے پے ملازم گشت وچ نکلے ہوئے نے جس لے ویکھ رہے نے اس ویلے ریت دے ٹیلے تے اے کون نے بچے اے ویڑا تے ہوے جدوں ماما نال لیٹ کے سوندیاں نے بچیاں نو نال لٹاندیاں نے پیار کردیاں نے سحری دا ویلا ٹھنڈک دا ویلا ہوندا ہے اس ویلے انہاں دا ہوندا گھر دا کم کر لئیے بچے ذرا آرام کر لیں شہری دے ویلے صبح دے وقت سو جاندے نے ایتھے کون نے جڑے اس وقت پھردے نے پے یا کہ سپاہی ابن زیاد نے آخیا کون وہ بولے ہم ہیں ٹکڑے وہ بولے ہم ہیں ٹکڑے حضرت مسلم کے سینے کے وہ بولے ہم ہیں ٹکڑے حضرت مسلم تنہا مسافر ہیں مدینے کے وہ بولے ہم ہیں ٹکڑے حضرت مسلم کے سینے کے یتیموں بے کسو تنہا مسافر ہیں مدینے کے فرمایا ساڈا ابو شہید ہو گئے نے کی پتہ ہے کہ ساڈی تلاش وچ چھوٹیاں عمراں نے ابو ساڈا ابو شہید ہو گئے نے قافلے نال جاندیاں وچھڑ گئیاں رستے دا پتہ نہیں سانو راہ پا دے تینوں قیامت والے دن سلا دتا جائے گا مگر دنیا دے کتے دا ہاشا نکلیا کہہ لگایا کہندا تانوں تسی تے میرا ایک لاٹری نکل آئے ہو چیک مینوں انعام ملے گا میں ابن زیاد دے دربار وچ لے کے جاواں گا شہزادیاں دیاں چیخاں نکل گئیاں اور دوستا شہزادے تھوڑے بکھرن لگے نے فوراً پکڑ کے رسی دے نال ہاتھ بن لینے گرفتار کر لینے فرمایا لینا اسی کتنا کنا چلیں گے ذرا کمزور کر دے ذرا ڈھلیاں کر دے جس میں اطہر دے وچ رسیاں وڑ گئیاں نے بہت آ جاؤ چیخ رہے نے باکس کے بنن بازو سرخ ہو گئے نے ہتھاں نو ورم ہو گئی ہے ساری رات دوڑ دے پیراں نو ورم تھکے ہوئے نے لے کے سپاہی جدو بستی والا آوندا کوفے والا آوندا
عورتاں بچیاں بوڑھیاں چھتاں تے سوار ہو گئیاں، مرد بچے بوڑھے جوان شہر دے دروازے تے آ گئے نے، شور مچ گیا کہ بچے گرفتار ہو گئے نے، جسے لے کے جاندے نہیں پے، اور جسے لے کے بچے نے ہجوم ویکھ کے شہزادے حیران ہو گئے نے، حیران ہو رہے نے، کوٹھیاں تے قیامت صغریٰ دا منظر ہے، اور بازاراں وچ بھی چھپ کے لوگ رو رہے نے، ننے آخر انسان دے دل وچ دل ہوندا ہے، جس لے دل ویکھیا ننیاں ننیاں عمراں اکھاں نوں ورم پیراں نوں ورم میں ساری رات دوڑ دے رہے نے، غنودگی نہیں ڈردی ہے، ننے ننے بچے ٹردے نے زمین تے قدم گھستے نے پے، قدم اٹھان دی ہمت نہیں رہ گئی، جس لے گئے نہیں، اور قیامت صغریٰ دا منظر ہے، شور مچ گیا، سسکیاں نال آہاں دے نال شور مچ گیا، اور بچیاں نو لے کے جا رہے نے، ایک بچے نو بلایا، فرمایا سانو دسو ساڈے ابو کیڑے بدور وچ نے؟ انہاں کہا بھائی او جڑا شہزادے سامنا چوک نظر آ رہا ہے، فرمایا ہاں، اوتھے کوئی ابری ہوئی چیز نظر آندی ہے پئی، فرمایا ہاں، فرمایا تاڈے ابو دا لاشا پیا ہویا ہے، بے گورو کفن لاشا پیا ہویا ہے، فرماندے نے اس سپاہی نو او لینا جے لے کے جانا ذرا اس راہ تو لے جاؤ، سرکٹا لاشا پیا ہویا ویکھو۔ اٹھو ذرا دیکھو، رات دا کھانا بھی نہیں کھایا، کسے پانی نہیں پلایا، ابو جی پیر درد کر گئے، جس لے باپ دی لاشے نو چمٹے ہوئے نے، ابو کیوں بولو کیوں چھوڑ گئے ہو، نہ لے جاندے ہو، انہاں مصیبتاں تو محفوظ ہو جاندے، کھیتی علی کی کٹ گئی۔ باپ نال پیار کرتے ہیں پہلا لاشیاں نال، ہائے ہائے اپنے اس بچے نو سینیاں نال سینیاں تے لٹا کے پیار کرنے والے ذرا ویکھ اس حیدر کرار دے خاندان دا کردار بھی ویکھ۔ اللہ اکبر۔ تو میرے امام عالی مقام دے شہزادے جس لے چمٹے ہوئے باپ دے لاشے نال پیار کر دینے پہ، پھر سپاہی آندے جلدی کرو دربار دا وقت ہو گیا ہے، لے کے جاندے پیا، شہزادے پیچھا مڑ مڑ کے باپ دے لاشے نو الوداع کہندے نے پہ، ہاتھ تے بجے حور و غلمان دیاں چیخاں نکل گئیاں، ظلم و ستم دی انتہا ہے، میرے آقا حسین دے خاندان بچے جس لئے ابن زیاد دے دربار گئے نے، ابن زیاد دے دربار گئے نے، اور آپ نے فرمایا اتھے جا کے کھڑے ہو گئے نے اور موت دا انتظار کر رہے نے۔ ابن زیاد نے مشورہ کیتا، انہوں نے کہا جیل دے اندر بند کر دیو، یزید دے حکم دا انتظار کرو، جو یہ محب اہل بیت سی۔ انہیں پوچھا کون نے؟ جواب امام شہزادہ سپریڈن جیل سمجھ گیا، قدموں نو بوسا دیتا اور بیوی دے کول لے گیا، رات نو پیار کیتا، نپیا، روٹی پیش کیتی، مگر باپ دی جدائی وچ یتیم کی کھادا۔ آخر امام عالی مقام امام مسلم دے بیٹے جس لئے رات گزر گئی، کچھ اندھیرا ہو گیا، فرمایا ایک دروازہ جاندہ ہے، اس سدھا راہ مدینے شریف نو جاندہ ہے، مگر تقدیر دے اگے تدبیر نہیں چل دی۔ بچیاں نے پھر کوشش کی تھی نکلن دی، اور جس لئے دوڑے نے ساری رات ریت دے ٹیلے تیرے، ریت وچ راہ کی نظر آندا، جس لئے صبح دا وقت ہویا، لو لگ گئی، ایک کھجور دے کھو دے وچ بیٹھ گئے نے، وڈے فرماؤندے نے آ ذرا میری گود وچ آ جاؤ، بڑے بھائی باپا بجاؤندے نے لوریاں دے کے تینوں سلا دیاں، سو جاؤ سو جاؤ میرا ویرن سو جاؤ۔
پیار کر کے سلاندے نے ہاتھاں دیاں انگلاں دی کنگھی نال ویر دیاں زلفاں نو سوار دے نے ایک نکرانی باہر نکلی کسے کم تے ویکھیا اے کون ہے جڑا پیڈے پیار نال لوریاں دیندا پیا ویکھیا کھجور دے کھو دے وچ دو بچے نے پوچھیا کون دست بستا کھڑے ہو گئے فرماندے نے بی بی نہ ماری اسی یتیم اسی بے لاوارث یتیم ساڈا باپ شہید ہو گیا ہے بے وطن مسافر اور دیاں چیخاں نکل گئیاں کیونکہ پتھر دل کوئی رک جائے تے رک جائے ورنہ ایمان ہوئے تے چیخاں کیوں نہیں نکل دیاں محبت سی عقیدت سی اہل بیت نال ہتھاڑا وج گئیاں اور سب بی بی دیاں آئی نکل گئیاں فرمایا وے بچیو دسو کس ماں دا مقدر ایتھے رلدا ہے پیو کنا پینا دیاں امیداں ریت دے ٹیلے وچ رلدیاں نے پیاں فرمایا بی بی جدو بی بی نے پیار کیتا چھوٹے دسن لگے نے وڈے فرماؤندے نے بائی نہ بولی کدلے پکڑ کے ابن زیاد کول نہ لے جائے میرے آقا حضرت امام مسلم دے بیٹے جس لئے بیٹی اور بچی نے بی بی نے پیار کیتا فکر نہ کرو بی شہزادیو بچوں میں تاڑی ماں برابر گھبراؤ نہ عرض کی فرمان لگے وہ بولے ہم ہیں ٹکڑے حضرت مسلم کے سینے کے یتیموں بے کسو تنہا مسافر ہیں مدینے کے فرمایا امام مسلم دے بچے اسی یتیم ساڈے نال پیار کریں گی اللہ تیرے بچیاں تے رحم کرے گا ماں نے انہیں چھاتی نہ لایا بڑے نونگلی لا کے اپنی مالکہ کو لے گئی بی بی بچے نے یتیم نے تے اے تعارف ہے امام مسلم دے وہ بھی محب اہل بیت سی محب اہل بیت سی پیار کیتا سلا دیتا رات نو دے شوہر دا نا حارث سی حارث جس لے آیا آ کے روٹی منگی جویں مرد گھراں وچ آوندے نے آ کے روٹی شوٹی منگی پانی دے دتا نال گلاں کر لبیا ویکھیے مسلم دے بچیاں دا انعام کنوں ملدا ہے بیوی جڑی چون گئی انہیں آخیا حارث حیا کر یتیماں دے سر تے ہاتھ پھیریا جن وال تھلے آ جاندے نے اونیاں نیکیاں مل جاندیاں نے گناہ معاف ہو جاندے نے یتیماں نال پیار کریاں اللہ گناہ معاف کردا ہے بخشیا جاندا ہے چھوڑ کس دنیا دے پیچھے پہ گئے کہندا چھوڑ واز و نصیحت مال ملے گا انعام و اکرام ملن گے حکومت وچ اہم عہدہ ملے گا کہندی دنیا دے کتیا اے نانو نہ لے مدینے دے تاجدار نو راضی کر لے حضور نو راضی کر لے اے دنیا پیچھے تو فاطمہ تو زہرا نو ناراض کریں گا مولا کائنات نو ناراض کریں گا علی دے خاندان نو ناراض کریں گا رسول ناراض کریں گا خدا نو ناراض کر لیں گا جس لیے نہیں گل ہوئی ادھر بیوی سمجھاندی ہے پئی تے بچے خواب دے وچ کی ویکھدے نے کہ باپ دے کول بیٹھے ہوئے نے وہ ماحول نظر آیا تے عرض پہ کردے نے شکایت کردے نے ابو تسی چلے گئے سو ساڈا تے کوئی والی وارث بھی نہیں جس لے باپ دلاسے دے رہا تو خواب دے وچ ویندے نے پے تے ایک واری اکھ کھلی تے چیخ ہے باپ دی تصویر غائب ہو گئی جس لے آہی نکل گئیاں وہ حارث فور کون روندا پیا کہنے لگی ڈر گئی عورت بیوی ڈر گئی کہندی حارث کوئی نہیں کسے پڑوسی دا ہوے گا چراغ جلایا ننے جے شہزادے چٹائی تے بیٹھ کے ایک دوجے دے گل وچ باواں پا کے ہائے ابو جی ہائے ابو جی ہائے ابو جی دے آوازیں کڈدے نے پے ابو نو یاد کر کے روندے نے پے امام علی مقام دے بچیاں دے کول گیا تے گھر دے درو دیوار نو اپنا دوست سمجھدے سن پے پیار کرنے والا سمجھدے سن پے عورت اگے جس لے حارث گیا کون فرمایا سی تے امام مسلم دے بیٹے ہاں میرا اے نا اے دا اے نا ہے جس لے دسیا کہہ کر لگا کے والا تو پکڑ کے زمین تے وڈے نو سٹیا کہ میں جنوں تلاش کرنا وہ میرے گھر وچ آرام کردے نہیں پے اور چھوٹے دے چہرے تے تھپڑ ماریا
کہ किदे प्रोटोकॉल नाल बैठे हुए हो। औरत दौड़ के आई, वे हारस हया कर, दुनिया दे कुत्तिया ना मार। शहजादे सहम गए, अचानक हालात ही बदल गए। दरो दीवार अकीदतमंद समझते सन पे, यकदम इस घर का मालक साडी जान का दुश्मन साबित होया है। असी धोखे में आ गए हैं, इसलिए नहीं गल हुई। औरत दौड़ के अगे हुई, वे दुनिया दे कुत्तिया बाज आ जाओ, हया कर, सारी जिंदगी तेरी खिदमत की है, हया कर। वे बस रे बस अब तो जमीन, फरमाया हया कर। अरे सैयद है, अरे सैयद है, तमाचे न लगाओ। अरे सैयद है, अरे न लगाओ, अरे सैयद है। अरे सैयद हैं, अरे सैयद हैं, तमाचे न लगाओ। अरे सैयद हैं, अरे सैयद हैं, तमाचे न लगाओ। कुरान के वर्कों को जमीन पर न गिराओ। बस रे बस अब तो जमीन हिली जाती है। बस रे बस अब तो जमीन हिली जाती है। लैना तू ते मर्द तेनू नजर नहीं आना। बस रे बस अब तो जमीन हिली जाती है। वो देख मुझे फातिमा गमगीन नजर आती है। फरमाया मैनू नबी दी तीवी आंसू बहांदी नजर आई आओ। फातिमा भी रो रही ने, हया कर लैना। मगर जिदे ते दुनिया सवार हो जाए ओदे ते कदों असरात ने। आखिर इख्तिसार करना, चूंकि जुम्मे का वक्त कम हुंदा है। जिसले लैके सुबह दुआ बच्चियां नू जिसले गिरफ्तार करके रस्सियां नाल जकड़ के लैके तुरिया, औरत तरले ते मिन्नतां कीतियां, अखीर बच्चियां दे कदमां ते गिर गईयां। शहजादियो, जब तुहाडे खून का क़यामत वाले दिन हिसाब शुरू होवे ते मेरी बरीयत जाहिर कर देना। मैं खुदा नू जामन देनी है, मैं बदनीयत नहीं सा। ए मेरे बस तो बाहर हो गई ये गल। लेके बच्चियां नू गए, दरिया के किनारे ते पहुंचा। फरमाया लईना इंज करी, मेरे छोटे भाई नू मेरी अखां दे सामने न तड़पाई, पहले मैनू शहीद कर ले। और दूजी वसीयत वे साडे खून आलूदा कमीज मदीना मुनव्वरा भेज देना। जे कदी याद सताए तो साडी मां और बहन और खानदान इन्हां कमीज़ां नू अखां ते ला के दिल नू तसल्ली देंगियां। जुल्म दी तलवार उठी, बिजली की तरह चमक के गिरी और शहजादे शहीद हो गए। इन्ना लिल्लाह व इन्ना इलैहि राजिऊन, इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। फौरन नदा आउंदी वे, डूब कर नहर में कौसर के किनारे पहुंचे। डूब कर नहर में कौसर के किनारे पहुंचे। आई हैदर की सदा, प्यारे हमारे पहुंचे। मौला कायनात ने फरमाया लईना मेरे बेटे पोते इम्तिहान तो पास हो गए ने, छोड़ दे हुण मैं जाना ते इन्हां दा मेरा कम जाने। डूब कर नहर में कौसर के किनारे पहुंचे। आई हैदर की सदा, प्यारे हमारे पहुंचे। इन लफ्ज़ां ते खिताम करना। व आखिर दावाना, यजीद जिसले इक़्तिदार लेंदा तहद मुआहदा करके। उम्मीद करता हूं दोस्तों वाक़या करबला की ये शबीर शाह की आपको वीडियो पसंद आई होगी। अगर वीडियो आपको पसंद आई है तो वीडियो को लाइक कीजिएगा और प्यारा सा कमेंट कीजिएगा। अगर आप हमारे चैनल पर न्यू हैं तो चैनल को सब्सक्राइब कीजिएगा।